یار ایک گل دسو تواڈے کو کھلی جی گل پوچھنے ہاں تلوار دا نام لئیے قوم دے چہرے یکدم ڈر جاندے نے مولوی صاحب پتہ نہیں کی گل کرن لگے جڑا 10 لاکھ مسلماناں نو عراق وچ مار دے دہشت گرد ہوئے یا اسی ہوئے اسی ایتھے ممبر تے کھڑے ہو کے تانوں کی کہہ رہے ہیں جس طرح میں حبیب اللہ ہاں اس طرح ہاتھ نال حلال کمائی کرن والا حبیب اللہ وے اور فرمایا کہ جڑے مزدور دے ہتھاں دے زخم ہوندے نا مسلمان دا کردار ہے ہوندا جدوں میدان وچ ہوے تے اس طرح ڈٹ کے کھڑا ہوندا تیسری انہاں کہ یا رسول اللہ تیسرا استحقاق کی ہے آپ نے فرمایا کسی عورت تے بچے ہوتے نہ چلے کھوکھے دے افتتاح واسطے بلاؤ گے اسی آ جاواں گے لیکن حضور دے دشمناں دے سامنے اسی اس طرح کر کے نوائے انسان NI نیوز کی ویڈیوز دیکھنے کے لیے ہمارا چینل نوائے انسان سبسکرائب کیجئے اور بیل آئیکن پر کلک کیجئے تاکہ ہر نئی ویڈیو سے آپ باخبر رہ سکیں۔ حضرت ابو دجانہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو دجانہ او صحابی جنہوں نے حضرت سید عالم صلی اللہ علیہ وسلم ساڑھے آقا و مولا کو غزوہ احد والے دن تلوار لئی یار ایک گل دسو تواڈے کو کھلی جی گل پوچھنے ہاں تلوار دا نام لئیے قوم دے چہرے یکدم ڈر جاندے نے مولوی صاحب پتہ نہیں کی گل کرن لگے اللہ دے بندیو میں پیچھے اے ہن پتہ ہے نا ٹرمپ دا سارے پڑھے لکھے ہو تسی ٹی وی بھی دیکھ دیو اے ٹرمپ دا اقتدار منتقل ہو رہا جو بائیڈن کی طرف اے امت دے نوجوانوں نا میری خصوصی گل ہے جڑے تسی پریشان ہوندے ہو نا بھی ایسی مولوی کیڑی گل کرن لگے جو ٹرمپ دی طرفوں جڑا نا اقتدار منتقل ہو رہا جو بائیڈن نو کہنے کہ ایک جڑا نا انہاں دے نال خصوصی فوجی ہوندا جس دے کول ایٹم بم والا بکسا 24 گھنٹے ہوندا تے تساں خبر پڑھی کہ 24 گھنٹے وہ جڑا ایٹم بم والا بکسا نا صدر دے نال نال ہوندا یار اسی صدیاں بعد حضور دی تلوار دی گل کریے قوم پریشان اور امت پریشان ہوے او ایٹم بم دا بکسا 24 گھنٹے نال لے کے پھر پوری دنیا نو پیغام دے کہ کوئی ریاست امریکہ دی طرف میں دی آنکھ ویکھے گا میں بٹن بغیر کسی کو کچھ دبا دیاں گا یار دہشت گرد ہو ہے یا اسی ہوئے جڑا 10 لاکھ مسلمانوں نو عراق وچ مار دے دہشت گرد ہوئے یا اسی ہوئے اسی ایتھے ممبر تے کھڑے ہو کے تانوں کی کہہ رہے ہیں وہ وڈن دی گلاں کر رہے ہیں وہ کٹن دی گلاں اسی تے تانوں یہی کہہ رہے ہیں حضور دی محبت دس رہے ہیں حلال کھان دا طریقہ دس رہے ہیں تے اے مسلمان انہاں دے نزدیک دہشت گردی کیوں ہے انہاں نو پتہ کہ میرے ہاتھ میں تھا جب تک میرے مصطفیٰ کا دامن انہاں نو پتہ کہ جدوں تک اس امت دے ہاتھ حضور دا دامن سی نا مضبوطی نال میرے ہاتھ میں تھا جب تک میرے مصطفیٰ کا دامن میرے پاؤں چومتی تھی یہی گردش زمانہ پوری دنیا میں ختم نبوت زندہ باد زندہ باد نعرہ ختم نبوت زندہ باد زندہ باد ختم نبوت زندہ باد ختم نبیہ ختم نبیہ ختم نبیہ ختم نبیہ لبیک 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 یا تیرا نام ہے لبیک تیرا نام ہے سورج چاند رہے گا تیرے جان نثار بے شمار یارا او پوری دنیا تے ایٹم بم دا بکسا لے کے پھرے تے او دہشت گرد نہیں تے تسی تے میں کیوں دہشت گرد ہاں انہاں نو پتا کہ اے مسلمان جڑے نا انہاں دے ہاتھ جدو انہاں دا نبی دا دامن ہوئے گا نا تے پوری کائنات تے حکومت چاہ جان گے مسلمان دی جڑا ترقی دا راز ہے نا وہ اپنے آقا و مولا دے فرمان تے عمل کرنا یہ دسو حبیب اللہ کس دی صفت ہے میرے آقا و مولا دی لیکن میرے آقا و مولا نے اپنی امت میں فضیلت کی دی فرمایا القاسب و حبیب اللہ فرمایا حق نال حلال کمان والا حبیب اللہ وے جس طرح میں حبیب اللہ ہاں اس طرح حق نال حلال کمائی کرن والا حبیب اللہ وے میرے آقا و مولا دی صفت مطلب میرے آقا و مولا نے اپنی امت کو اعزاز بخشیا ایک کسی اور امت کی واسطے ہے حلال کمان والا رب دا حبیب ہے رب اس کو پسند کرتا اور فرمایا کہ جڑے مزدور دے ہتھاں دے زخم ہوندے نا اور رب نو عرش الہی نالوں دی افضل ہے یہ حدیث کا ترجمہ میں تانوں دس رہا کہ حلال دی کتنی فضیلت ہے اور کے معاملات ہیں حضرت ابو دجانہ جنہوں نے میرے آقا و مولا کو غزوہ احد والے دن تلوار لیتی مسلمان دا کردار ہے ہوندا جدوں میدان وچ ہوے تے اس طرح ڈٹ کے کھڑا ہوندا اور جدوں اپنے کاروبار وچ یا گھر وچ ہوے تے پھر اس طرح کرتا دوویں صورتاں ویکھ لو میرے آقا و مولا نے بدر غزوہ احد والے دن تلوار بلند کی تھی فرمایا اے تلوار کون لے گا کافی سارے صحابہ اگے آئے حضور نے عطا نہیں فرمائی حضرت ابو دجانہ اگے آئے پوچھا حضور اس دا حق کی ہے اس دا حق کون ادا کرے گا انہوں نے پوچھا حضور اس دا حق کی ہے آپ نے فرمایا اتنی چلے کنے ہوتے چلے رب تے رسول تے دشمن ہوتے کہ ٹیڑی ہو جائے انہوں نے کہا یا رسول اللہ دوسرا حق کی ہے آپ نے فرمایا اے مظلوم ہوتے نہ چلے ہمیشہ یاد رکھنا مسلمان کی طاقت کبھی کسی مظلوم ہوتے نہیں چلتی اور جتنا مرضی تکڑا ہو جائے
تیسری انہوں نے کہا یا رسول اللہ تیسرا ازدحاق کی ہے؟ آپ نے فرمایا کسی عورت کے بچے ہوتے نہ چلے. اے مسلمان کی طاقتان جڑے عورتاں بچے تے افغانستان وچ مار دین او سانو دسن کہ امن پسند کون ہوندا؟ سانو ساڈے آقا و مولا دس گیا طاقت دا کی مقصد ہے. طاقت دا مقصد ہے کہ رب تے رسول دے دشمن ہوتے بس اور کسی تے نہیں. میں کہا یا رسول اللہ میرے آقا و مولا نے حضرت ابو دجانہ کو تلوار دے دی تھی. استاد صاحب فرماتے سن حضرت ابو دجانہ نے جب تلوار نہیں نا تو میرے آقا و مولا دے سامنے شعر پڑھے ان الذی عاہدنی خلیلی. کہنے لگے آج اساں اپنے حبیب کو اپنے آقا و مولا کو تلوار لئی آئندہ تو بعد پچھلیاں صفحہ نہیں لڑنا اور اگلیاں صفحہ بات کے حضور دے دشمنوں کٹتے رہنا تے نا حضور دے سامنے اس طرح پہلوانہ طرح تلوار پکڑ کے چلے اس طرح پہلوانہ طرح. میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم نے جب ابو دجانہ نو اس طرح چال چل جان دیکھے نا آکڑ کے تے میرے آقا و مولا نے کی فرمایا؟ فرمایا اللہ نو یہ چال بڑی ناپسند ہے. غور کرنا لفظاں دے کہ اللہ نو یہ چال تکبرانہ بڑی ناپسند ہے لیکن میرے دشمنوں دے سامنے پسند ہے. بس یہی ساڑی چال ہے کہ اسی جدو تسی بلایا تے اسی بیکری دے افتتاح واسطے بھی آ گئے ہیں. جتھے بھی بلاؤ گے اسی آ جاواں گے یار. کھوکھے دے افتتاح واسطے بلاؤ گے اسی آ جاواں گے لیکن حضور دے دشمنوں دے سامنے اسی اس طرح کر کے